التماس دعا کرے سعود والی رضو صبح بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا بہی فیصات وفی کل ساعہ من ساعت لیل والنہار ولین وحافظا وقائدا وناصرا ودلیلا معائنا حتی تسکنہو ارزکا دعام وتمتعہو فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بیت کے حسین عشق صدر الحسین بظہور الحجت قائم موجود و جتنے آمین کی تکلیف سارے فرماؤ بسم اللہ الرحمن الرحیم اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الاخرت شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین اللہم احشرنا تحت لواء الحسین اللہم احشرنا فی زمرۃ الحسین اللہم ادخلنا الجنۃ من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین جتنی ممکن ہے اتنی بلند صلوات بانی فرش عزا اور فرش عزا تے باوڑالے تمام عزادار و پرددار جتنی دعاواں تھوڑے سارے دیاں تھوڑے ذمہ لگیاں جتنی دعاواں میریاں اور میرے ذمہ لگیاں تمام دعاواں دی مستجابیت دی خاطر بھی سارے رل کے صلوات تلاوت کرنا منتقم میں آل محمد وارث خون حسین زامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث بلا الہ الہ وارث انما وارث شبیر وارث تطہیر پاک بی بی دا بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی دل دامت دی خاطر جس اوزار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات نہایت واجب الاکرام بادشاہ حسین دے ماتمی غدار صدات وغیر سادات ادھا تیج الشہدری اکبر بادشاہ دے طیب و طہر بابی دی طیب و طہر نلین صاف کر کے اس دے تھلو رزق اکٹھا کرنا لے دے لسٹ دن اپنا نام کرا وعدہ وفا میں بردیات جناب دے چہرے کی زیارت آمن دا مقصد مکمل بڑا ہی خوبصورت کر کے باویرہ پڑیا تو سمی اپنی نماز عشق دا سجدہ بڑا کمال ادا فرمایا جملہ پہلا کھا اور فیصلہ کرنا جو میں کتنی نوکری کرنی اللہ دی پوری کائنات جڑا گھر تے در اللہ چنیا مخلوق دی ہدایت واسطے او بوا چوتا مہربان بڑی مہربانی جڑا گھر تے جڑا در اللہ چنے او بوا چوتا اور او بوا ایڈا کریم ہے ایک وری پھر رکھنا وہ ایڈا کریم ہے کہ اس بوئے تے اگر کائنات دا کوئی گناہگار آکے سر رکھے چاہ جدوں سر رکھ دے تے گناہگار ہون دے جدوں سر چاہوے تے علیہ السلام دی ڈگری ہو دے ہاتھ تے چڑھ دی اچھا بولے مہربانی جناب بڑی محبت دا پیار دا شکر جدوں سر جھکاوے تے گناہگار ہون دے جدوں سر چاہوے علیہ السلام دی ڈگری او دے ہاتھ چون میں بھی ایک حصہ تلاوت کر دینا تیرے میرے بیڑے دے ویٹ ترتیب ہے او چھوٹا ہے میں مجلس شروع کر دوں او وڈا ہے او درمیان او ساریاں تو چھوٹا ہے او ساریاں تو وڈا کائنات عالم دے وچ جتنے گھر نے جتنے ویڑے نے جتنے خاندان نے ہر گھر دے وچ ترتیب ہے بڑے نکے علی چاچے بدریے علی مامے بڑے علی دوترے نانے علی پوترے دادے علی ترتیب ایک کو گھر تحید آلیاں
اس ویڑے دے قانون دا نہیں پتہ لگا بھی اس گھارے چ نکا کیڑا ہے۔ وطن دے سردار اگر غور فرماؤ تو مجلس میں شروع کی تھی کھلا نہیں پتہ لگا بھی نکا کیڑا ہے، قبلہ نہیں پتہ لگا جو وڈا کیڑا ہے۔ اس ویڑے دے وچ بظاہر ایک ساریاں تو وڈا سید ہے، بظاہر ساریاں تو وڈا سید ہے۔ 3 شعبان دا دیہڑائی او ساکنا اس ویڑے دے وچ بظاہر ساریاں تو چھوٹے نو ہتھاں تے چایا، جس نو چایا اس اپنے لب کھولے، مصطفیٰ اپنی زبان کڈی، زبانوں تے موچ رکھی، مصطفیٰ دی زبان تے ہر وقت اللہ دا قرآن ہوندا ہے، اس قرآن چوسنا شروع کیتا۔ 40 دیہڑے مصطفیٰ زبان چوسا چوسا کے 40 دن بعد سبز رنگ دے کپڑے دے وچ اس شہزادے نو لپیٹ کے منبر تے آ بیٹھے۔ بندے بڑے تیز ان ترکھے ان، بندہ ترکھا ترکھا بولیا ہو سکیا جی نہ توحید دا کوئی خطبہ نہ ولایت و نبوت دی کوئی گل، اے بچے نو چم دیو منبر تے بے کے کی یہ محمد مسکرا کے فرمایا جو میں وہ اے کر سکو اگر ہاتھ بلند تو ضرور کر لینا، جو میں مہربانی جو میں جو میں جیو ٹھیک ہے جو میں وہ بندے عربی مزاج بڑا ترکھا ہوتا، بندے آکھے تسی نبی تسی رسول تسی ولی تسی پیمبر تسی صاحب شریعت صاحب کلمہ صاحب کتاب صاحب امت، جڑی بڑی ڈگری ہے تھوڑے کولو تسی اللہ جیسے محب دے محبوب نبی، اے بال جڑا کچھ دن پہلے آیا ہے تھوڑے بڑھڑے نوکر گلیاں ٹور ٹور کے اطلاع دیتی ہے، ان ہتھاں تے چاہ کے پیا دیو مڈو جو میں وہ اے پیمبر دے چہرے تے جلال آندا کدی کدی آئی جدو آ جاوے آتے بات اوندے ہوندا آئی جدے واسطے دھرتی تے آیا ہائی ایتھوں حسین چاہ کے ایتھے بہا کے مسکرا کے دن بار بار انہوں نکا نہ آگ سونا میں ان دے وچوں اے میرے وچوں جدہ ہاتھ بلند دے بھائی میں تو دعائی کر سکا کیا بات ہے بے وطن دے سر دے سر مولا عزت دے بستے رہو غور ہے میں دے وچوں اے میرے وچوں بس میں اے میں میرا کلام میرا کلام میری گفتار دی گفتار میرا ٹرن ہے ٹرن جو میں وہ اے تھانو سجدہ یاد ہے اتھائی روک کے میں گل کرا جو سجدہ یاد ہے جس سجدے دے وچ محمد اپنے آپ نو اپنے تے بہایا میں بڑے سیانے بندے ہیں چمجھ مجلس کرنا محمد اپنے آپ نو اپنے تے بہایا علامہ عبدالحمید مہاجر تیرے مذہب حقہ دے بڑے بڑے عالم دین عرب کنٹری عرب اپنے نوجوان پیرامن میں جملہ ہدیہ پہ کردہ بزرگاں تو دعا چاہتا وہ آتے ہیں کہ حسین جڑا ظاہری بچپن آئی نا شبیر دا ظاہری بچپن قبلہ ظاہری بچپن حسین کردے ہیں نانے دی کانڈ تے سجدہ اور چھڑی نانے دی کانڈ تے نائی سجدہ کردے کدی پیو نو پڑھ دے ہوئے کھڑا تے پیو دی کانڈ تے سجدہ حسن بھیرا دی کانڈ تے سجدہ میں کالا میرا بانی کی سترہ پیادا ماں سیدہ دی حجاب اللہ المرخی جھولی کے سجدہ حسین کے سجدے دی یہ ترتیب راندی ہے یہ ترتیب راندی ہے جملہ شاءاللہ میں سمجھا لما ہوتا ہے جڑی باقی زندگی وقت حسین گزاری ہے حسین کسے بھی خاک تے سجدہ نہیں کیتا حسین اپنے سجے ہاتھ دی پشت تے سجدہ کر دیا آخری سجدے دے علاوہ شبیر زندگی جتنے سجدے کیتے حسین اپنے ہاتھ تے کر دیا سجدہ تے ایک بندے حاج تے جان دیا شبیر تو پوچھ لیا میں ویدہ پیا ہر کوئی پیشانی خاک تے رکھ دے تجھی تھلے ہاتھ رکھ کے اتے متھا کیوں رکھ دیو
شبیر مسکرا کے فرمایا تین میری جبین دی تاثیر دا نہیں پتا میں جڑی خاک تے رکھ دیتی اوہ مولا بڑھ سی او بندہ کجو سے جندہ ہاتھ نہیں قبلہ اٹھ سکیا تین میری جبین دی کیا کہنے الحمدللہ تین میری جبین دی تاثیر دا نہیں پتا میں جڑی خاک تے رکھ دیتی سج گیا بے ماحول جی میں چاہتا کہ میں سج گیا بڑی مہربانی تو سے اتنی توجہ نال جملہ سماعت فرمایا اللہ تو جزائے خیر دے کتے رکھ دیتی وہ مولا حسین فلسفہ سجدے تے مجلس پڑھی جا سکے فلسفہ سجدے تے مجلس پڑھی جا سکے لیکن اتنا وقت نہیں پہ بچتا میں ایک جملہ فلسفے تے آگ کے اگے جاؤں کھمبے تے لکھے ہوندہ ہے نماز مومن دی میراج ٹھیک ہے شک نہیں انہاں دا بھی ایک ہے ساڈا بھی یہی نماز مومن دی میراج اور تھوڑا دیا اگے چل گئے ان جی نماز شروع ہوئی تے وقت سجدہ نماز دی میراج کوئی داد نہیں اس جملے نماز مومن دی میراج سجدہ نماز دی چلی میراج جیڑا پڑھتا پیا ہائی مسجد نبوی چ او صاحب میراج اس مجلس دے وچ اگر کوئی جوان بزرگ اس جملے تے کن دھر کے تے وقت نہ بولیا دکھ لگ سی نماز مومن دی میراج سجدہ نماز دی میراج جیڑا پڑھتا پیا ہائی او صاحب میراج جن دی پڑھتا پیا ہائی او مالک میراج چار میراجاں کٹھیاں ہوئیاں کنڈ تے بیٹھا پتر علی دا جتنا ہاتھ بلندے ہو اتنی خیرات وصول کر رہے اپنے حصے آدھی خیر بھائی چار میراجاں کٹھیاں ہوئی حسین اپنے بچپن اچ کم از کم 70 واری نانے دی کنڈ تے سجدہ کیتا گل نویں تے نہیں ہو 70 واری نانے دی میرا سردار کنڈ تے سجدہ کیتا نبی جی تو پہلی باری حسین نو کنڈ تے بہایا تے سجدہ لمبا کیتا وہی آئی پڑھتا رہو جتنی دیر حسین نہ لوے پڑھتا رہو بدوہ دھیڑا ہویا بدو جے دھیڑے سوال ہوندے ہم جڑا کو نواں کام ہوئے بندہ ایک آیا مسجد چو سکے لیا میرے نالے میرا دوترا اگر میں نماز پڑھا تے چڑھ جاوے میری کنڈ تے مورخ اسلام جنبی دیڑا تاریخ لکھ دا پیا لکھ لی سی بے نانے دی کنڈ تے بھی چڑھیا ایک اور سرکار دے نوکر دی بھی کنڈ تے چڑھیا میری نماز بھی نماز رسی پیمبر رکھے نہیں باطل ہو جیسے تو سکے جی سردار تے کل تھوڑی کنڈ تے جو تھوڑا نواسا چڑھیا وہ تھوڑی نماز رہ گئی ہے سرکار مسکرا کے فرمایا کل میری کنڈ تے نواسا نائی اللہ دا دین آئی کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے بھائی کل میری کنڈ تے مہربانی سے کل میری کنڈ تے نواسا نائی حسین میرا نواسا نہیں حسین اس رشتے تو علاوہ اللہ دا دین دی حسین اسلام روح اسلام جملہ میں پورا کرنا چاہنا اگر تجھے میرا ساتھ دے ہو نبی چسا کے زبان دس دے رہے نبی فرمایا جو میں اوہ اللہ دا فرمان ہے میرا مالک کہتا ہے کہ انسان جیڑا بڑا مجرم ہے جیڑا بڑا بندہ گناہگار ہو اللہ گناہ معاف کرا سچے دل نال توبہ کر لے اللہ گناہ معاف کر دینا ہے البتہ او دے کول وسیلہ ترکڑا ہو کدائیوں وسیلے دا منکر نہ ہونا میں نہیں سمجھا سکتا وسیلے دا منکر نہ ہوگے اللہ گناہ پیمبر اسلام ممبر تین تک بندہ آیا اس پیمبر نے سلام کیتا سلام کرن تو بعد ہو سکیا بڑا مجرم
اللہ دے نبی فرمایا کتنے گناہ تیرے ہو سکے جی اگر آسمان اور زمین کے درمیان ڈھیر لایا جاوے تو میں لگ جائے اس فاصلے تو بھی گناہ میرے ود ہوئے تو میری گناہ دی توبہ دی امید مک گئی. نبی مسکرا کے فرمایا تو پہلے اس جرم دی معافی مانگ جیڑا ہون کی گئی بے گناہ دی توبہ دی امید ختم ہو گئی ہے. جیڑا بڑا مجرم ہوئے اللہ گناہ معاف کر دیں انشاءاللہ میں سے موڑ تے تھن پکا کر جیڑا بڑا مجرم ہوئے اللہ گناہ معاف کر دیں. اور اللہ گناہ معاف کرنا لینو اور گناہ لکان لینو پسند کرتا ہے. گناہ تے پردہ پانا لینو پیغمبر ایک جڑے دھمی دھمی صبح صبح مسجد وچ داخل ہوئے تے نبی دے امید بھی کہہ دی اس طریقے نالے ہاتھ تے کوئی شے ہے اتھائی کوئی شے ہے. بندیاں نمی شے ویکھی تے بندیاں پوچھیا یا رسول اللہ کیا ہے؟ نبی فرمایا اے جی کی ہے؟ فرمایا جبہ ولایت. ایک کدو آندہ نے فرمایا راتی میں گیا عرشاں تے مہربانی راتی میں گیا عرشاں تے اے میں نو اللہ دیتا اے میں نو خالق اے میں نو خالق عطا کیتا. اچھا تے کینو دیو؟ فرمایا جیڑا حقدار ہویا. او سکتے ہیں حقدار کون ہے؟ فرمایا جس میری گل دا ٹھیک جواب دیتا جس میری گل دا ٹھیک جواب دیتا انہاں کیا گل کی ہے؟ فرمایا در کرنا جی کرو. فرمایا میرے بعد کون شوق رکھتا ہے میری مسنت تے بان دے؟ بندہ اٹھیا پہلے بزرگ آدمی ہو سکے دی میں رکھنا. فرمایا میری گل دا جواب دے جبہ ولایت دا اگر شوق رکھنا ہے جن میں یہ دیتا وہ ہر شد وارث ہے. میری گل دا جواب دے تو کسے نو گناہ کرتا یا ویکھے تے کی کر سکتا؟ او زکیہ جی میں بڑھڑا بندہ ایک کام میں کہ کیتا کدی نہیں لیکن میں کسے نو گناہ کر دیا ویکھا تے لتر مار. پیغمبر فرمایا بیٹھ. دو بندے چھڑ کے نبی ایک بندہ ہٹایا. تجھے بڑے سیانے ہو تھوان بندیاں دا پتہ ہے. ہاں بے تو دس تو کسے نو گناہ کرتا یا ویکھے تے کی کر سکتا؟ او زکیہ میں اس بندے نو قتل کر دوں. تو بھی بیٹھ. ہاں بھائی دو ترے بندے چھڑ کے میرا صحابی اگر تو کسے نو گناہ کرتا ہے ویکھے تے تو کی کر سے؟ او زکیہ پہلے مارسا بات دے بال مارسا لاشا روڈ تے رکھ کے چرائے تے آگ لا کے خاک اڑا دے سا نشانے عبرت بنا دے سا تاکہ کوئی گناہ کرر دا سوچے ہی نہ. نبی آکے استغفر اللہ تو بھی بہ جا. ہون بھرے مجمع دے وچ نبی نظر ماری ایڈا سونا میارے تیرے سنن دا میرا خیال جملہ میرا زمین تے نہیں جائے دا. ایک چہرے تے نبی نگاہ میں روک کے فرمایا یا ابل حسن آپ کسی کو گناہ کرتا ہوا پاؤ تو آپ کیا کرو گے؟ والی تیرے کیا کہنے؟ علی مسکرا کے فرمایا میں نبی تیو دے اللہ دی قسم ہے میں اس کے گناہ پہ پردہ ڈال دوں گا. جندہ ہاتھ بلند ہے بھائی جندہ ہاتھ بلند ہے. میں اسے مہربانی سائیں میں اس کے گناہ پہ میں اس کے گناہ پہ علی کی آکھیا تھوڑے مولا کی آکھیا تھوڑے امام کی آکھیا. علی فرمائے میں اس کے گناہ پہ پردہ ڈال دوں گا. اگر داد مک نہیں گئی تو وقت زینہ بلند کرے. نبی آدھن یا علی میرے نیڑے آ. علی نو قریب کر کے ایتھو چوم کے جبہ ولایت علی دیا موڑیاں تے رکھ کے نبی فرمایا واہ یا علی گناہ تے پردہ پانا یا اس علی دا کام میں یا اس علی دا کام. گناہ تے پردہ پانا گناہ تے پردہ پانا یا اس علی دا کام یا اس علی دا کام. لو جی اتن تک میں محنت کم از کم 22 منٹاں کی کس واسطے؟ ایک نتیجے واسطے.
نبی کیا کیا اللہ گناہ تے پردہ پاون والے پسند کردا ہے، گلا کرن والے پسند نہیں کردا۔ ایک گناہ ہویا اور معاف کرن والے معاف کیتا، ایک گناہ ہویا معاف کرن والے معاف کیتا۔ گناہ تھانوں سوکھا کر دے، گناہ ہویا کربلا دے ٹبے تے، معاف کرن والے کیتا۔ ادھا مجمع سمجھ، کربلا دے ٹبے تے گناہ کرن والے دے نام دا پہلا حرف اور معاف کرن والے دے نام دا پہلا حرف ہی کوئی۔ مزید سوکھا ہو گیا، مزید سوکھا ہو گیا، اور سوکھا کر، اور سوکھا کر، اس تو سوکھا سبت کرنا سکتا گناہ کرنا لا ہو رہا ہے، معاف کرنا لا، معاف کرنا لا حسین ابن علی، گناہ کرنا لے کیتا 2 محرم، معاف کرنا لے کیتا 10 محرم۔ فلسفہ سجدے تے میں ایک جملہ پہلے سنا کیا، ایک جملہ میں ہور چپڑ سجدہ قبول ہو جاوے تے وقت ایک بھی ہو جاندہ، سجدہ قبول ہو جاوے تے تیری عاقبت واسطے ایک کافی، انشاءاللہ قبول ہوئے۔ کچھ سجدے اللہ قبول کر دے، کچھ سجدے اللہ برداشت کر دے۔ میں ہونے قبول تے برداشت فرق دسواں، اگر تسی حاضر ہو تے کچھ سجدے اللہ قبلہ قبول کر دے، کچھ سجدے اللہ برداشت کر دے۔ میں غلط پڑھدا پیا ہوں تے آکھ دیوے غلط پڑھدا پیا۔ شیطان جڑا 6000 نوری سال چپے چپے تے سجدہ کیتا ہائی، او اللہ برداشت کیتا ہے۔ جڑا 10 محرم دی فجر لے ہور عباس دے پیراں وچ کیتا ہے، اللہ قبول کیتا ہے۔ انہوں سمجھ آگے، جڑا معافی واسطے کہتا او اللہ قبول کیتا ہے۔ گناہ ہویا 2 محرم، معاف کرنا لے کیتا 10 محرم، گناہ کرنا لے ہو رہا ہے، معاف کرنا لے حسین، وعد نب کے کیتا اس گناہ، کریم کربلا معاف کی میں کیتا، معاف کی میں کیتا 10 محرم دی فجر لے ہور ٹریا، اور ٹریا۔ مولا کرے میں تین منظر سمجھا لما مسائب اس سے روایت سنی، میں فضائل پڑھتا پیا۔ اے حسین دا قدم آئی، میں شبیر دا کرم بزرگ کو پڑھوں، اے حسین دا قدم آئی، اے حسین دا قدم آئی، دوہاں قدماں دے درمیان آکے اور سر رکھے تے ہاتھ شبیر دے پیران تے رکھ کے پیادے معافی مل سکتی، معافی مل سکتی۔ حسین فرمایا جا تو دنیا چ بھی ہو رہے، تو آخرت تیرے بھی ہو رہے، اور دینا دے مانی دا جن پتہ ہے، تو ایتھے بھی آزاد ہے، تو اتھے بھی آزاد ہے۔ اور ذکر نہیں حسین مولا میں پوچھ دا پیا معافی مل سکتی ہے، شبیر فرمایا تو دنیا چ بھی ہو رہے، تو آخرت تیرے بھی ہو رہے، ذکر مولا معافی مل سکتی ہے، معافی مل سکتی ہے۔ میں گناہگار وڈا، میں گناہگار وڈا، میں گناہگار وڈا۔ شبیر مسکرا کے دن تیری تک نہیں پئی، تو گناہگار وڈا ہے تے میں کریم وڈا۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، اور سب کیا سارے بولے اور زکر معافی مل سکتی جی، لکھا بری بات 1000 دو، اور زکر میں گناہگار بڑھا، حسین فرمایا میں کریم بڑھا، اور زکر معافی مل سکتی ہے، میں معاف کر چڑا معاف چکر۔ حسین او دیاں ظلفہ دے وچ اپنیاں انگلیاں پھیر کے فرمایا کی یاد رکھ سے کسے کریم نلوا پیائی جا تو ہی علیہ السلام ہے، کی یاد رکھ سے کسے کریم نلوا پیائی جا تو ہی علیہ السلام۔ مجلس کا ماحول ہی چینج ہو گیا، تبدیل ہو گیا، میں تو فضائل دی گل پہ کرتا جا تو ہی علیہ السلام۔ اور جب کہ شبیر مولا میری معافی دی گنجائش تیرے کل باقی ہے، حسین کیتا کیا
اگر سارے میں دیکھو تو میں جملہ کر شبیر بائی نپ کے ہور دی اٹھایا اپنی فرات تے قابو رکھو تاکہ میں تھوڑا اور پڑھ سکا بائی نپ کے اور دیاں حسین اٹھایا اپنی بائی اے دے گل اے دیاں بائی اپنے گل سینے نہ لائی کلائی ذرا معرفت دی نگاہ نہ دیکھو نہ خیمہ حسین دے باہر ہو روے شبیر انو سینے نہ لائی کھلا ہوئے دا محرم دی لو پھٹ دی پئی ہوئے میں قبر چمہ اختر چلے اٹھی دی اس فرمایا ہور کو گلے لگا لیا کس سے اعتماد سے شبیر ہے کہ داور یوم الحساب ہے شبیر ہے کہ داور یوم الحساب ہے حسین حان اللہ حسین پیدا تومی علیہ السلام تومی علیہ السلام ہون اگاں بدے کون اللہ دے حبیب دا حبیب اللہ دے حبیب دا حبیب ابن مظاہر اینو حسین ہے میں اتھوں مسائل پڑھوا لیکن تھوڑا حکم میں لمبا پڑھیا ہے حبیب رضا دے رلن تام واسطے کر کے تھوڑا لمبا پڑھتا پہ اینو دا محرم دی سرکی حسین پوچھیا 87 سال کا جوان لا بڑھڑا 87 سال انہوں حسین فرمایا کی کر سے کل دے جو چڑھتا پہ آدھا تیرا امبر اس سے لڑ سا بڑی معرفت دی کیا بات میں کربلا دے کیسا پڑھتا پہ دعا کر دے رہے تیرا امبر اس سے لڑ سا حسین فرمایا کی میں لڑ سے ہو سکیا کل میں انج لڑ سا کل لے بڑھڑا اسدی اگر اپنی نون وانگ جھکی ہوئی کمر تیرے عشق الف نہ کر کے لڑے من حبیب نہ آگے توڑے اٹھے ہاتھ تو صدقے بھائی اسمہ آؤ تو صدقے میں اگر نون وانگ جھکی ہوئی کمر الف کر کے نہ لڑا من حبیب نہ آگے وقت حسین جڑا جواب دیتا ہے پڑھا چا جملہ شبیر دا مدہ چوم کے فرمایا تینے پتہ ہے کہ میں تیرے نال اتنا پیار کیوں کرنا ادھے مولا آپ چے فرماؤ فرمایا اس تو کرنا میرا نانا اللہ دا حبیب ہے میں نانے دا حبیبا تو میرا حبیب ہے تو میرا حبیب ہے حسین فرمایا لڑسے ہو سکے نون ماں جھکی ہوئی کمر الف کر کے نہ لڑا من حبیب نہ شبیر فرمایا میں تیری جھکی ہوئی کمر دے وچوں کل نبیاں دی جوانی ظاہر نہ کراں من شبیر نہ من شبیر نہ او زکہ مولا اجر کیڑا دے سے فرمایا اجر تے نو دے سان جڑا کسے نہ لبیا سی کیڑا اجر فرمایا اجر اے اسی جیڑا میرا زوار اور ضرور جا کربلا میں کربلا دی گفتگو واسطے اتنی محنت کر رہا ہوں جیڑا میرا زوار میری قبر تے آیا اور میرے حرم وچ داخل ہویا میرے اس زوار تے میرا فرمان واجب ہوسی ہوئی اطاعت کرسی کیڑی پہلے حبیب نو ملسی وقت حسین نو ملسی پہلے دل ملسی وقت میرے اللہ حبیب سید نہیں لیکن میں حبیب دی زوی تے کئی سید جھک دے ضرور بیٹھے حسین فرمایا اجر اے حبیب اگے بدیا جلے ہورنو شبیر علیہ السلام کی تھی کھلے اندر تے آدھا مولا اگر آکھو تو میں 9 لاکھ نہ گل نہ کرنا حسین ادھر کیڑی گل کرنی یا پہن میں جو باہر نکل کے پیدا اور پسرے ساتھ بارہ کی گل سن پسرے ساتھ بھج کے پیدا کیڑی گل سنانا چاہنا ہے او زکیہ جے بھی کسے معافی منگنی ہوئے تے موقع موجود ہے اللہ بھی انہیں معاف کردہ ہے جی میں حسین معاف کردہ ہے جیڑا اندے تو منگ لوے انہوں خدا بھی نہیں پوچھدا جن شبیر معاف چکنے او دی بخشش شک نہیں جنہوں حسین معاف نہ کرنا اور کوئی بھی معاف نہیں کرتا تین دعا کرنا ممبر تے کھلو کہ اللہ تین 14 در زوال بنا جتنے بندے آمین آکیے بھلا ہوئے تو خدا تھوڑے سے سال کربلا بنا خدا کرے تجھے سے سال دھیاں بہنا اللہ کی کربلا بابا بڑا امیر اکبر دا بابا
بڑا امیر حسین، بڑا امیر اکبر دا بابا حسین کتنا امیر ہے. شبیر دی امیری پڑھا میں روایت پڑھیا بے حسین جڑا لباس پہندے ہیں، لباس جڑا شبیر لباس پہندے ہیں، وہ لباس اتنا قیمتی ہے کہ اگر کسی بھی ایسی محفل حسین جاونا جڑے بندے شبیر دے چہرے تو واقف نہ ہون، او حسین دا لباس ویکھ کے ایک دوسرے دا ہاتھ نپ کے دیاں اٹھ کے استقبال کرو، اے دا لباس دستا ہے اے جگ دا سلطان. میرے جوان بھائی پرانے بندے اچ پڑھدا کھلوتا، اے دا لباس دستا ہے اے جگ دا سلطان. پانچ چیزاں حسین دیاں ظاہری طور تے ایسیاں ہاں جڑیاں پورے عرب وچ ہور کسے کول کوئی نہیں. پانچ شیاں حسین دیاں ایسیاں جڑیاں عرب وچ ہور کسے کول کوئی نہ. گھوڑا حسین دا جن دی شبیل ہے پورے عرب وچ کسے کول ہور انج دا کوئی نہ، بلکہ کائنات وچ کسے کول کوئی نہیں. گھوڑا حسین دا، تلوار حسین دا، پیو والو پورے عرب وچ کسے کول انج دی کوئی نہ. تسی حیران ہو جاسو جڑی روایت میں پڑھن لگا نالین حسین اتنی قیمتی آئی پورے عرب وچ کسے کول کوئی نہ. ترے گلاں میں کیتیاں ادب سنن والے بندیاں پڑھدا کھلا وطن تے پڑھدا کھلا تساں ہائے کیتی ہے. چوتھی گل تے میں چاہنا چلو ہائے سارے مجمع دی جاوے. پہلی شے گھوڑا حسین دا، تلوار حسین دی، نالین حسین دی. ہویا نہیں جو ملک میں جملہ کیا ہوئے تے بندیاں دی ہائے نہ نکلی ہوئے مندری حسین دی. بھلا ہوئی بھائی بھلا ہوئی جدی ہائے نکل آئی. جی میرا سردار مندری حسین دی. ایک وری جوان بھرا میرے لویک کے جملہ سن لوے ہے کمر بند حسین دا. بھلا ہوئی جس ہائے کیتی ہے کمر بند حسین دا. میرے بزرگوں ایدے چجڑی مندری آئی، نالین آئی، کمر بند آئی. اتروے چیزاں حسین دے بدن دے نال متصل رہن متمسک رہن دیا. مندری بھی، نالین بھی، کمر بند. نالین دیتی آئی شبیر نو علی اکبر دے نام کیا، مندری دیتی آئی علی اصغر دے نام کیا. جڑا بندہ ادب تے ہائے کر سکے کمر بند دیتا ہائی سجاد دیا نام کیا. واہ بھائی واہ واہ بھائی واہ. مضمون دی ایک کڑی اگر میں سمجھا لئی بندے مسلیاں تے بھی یاد کر کے روسن. میرا وعدہ ہے بھائی کمر بند دیتا ہائی مسیح دی عاشق دھرتی بادشاہ سجاد دیا نام کیا. یہ ترے چیزاں حسین دے بدن دے نال رہا. ترے شیاں شبیر دے بدن دے بالکل نال رہا. جنہوں حسین وطن تو ٹریا حسین وطن تو ٹریا. چلو ایک جملہ اور چے آکھاں اگر تین مسائب دے وچ کوشش کرنا میں روایت اوکھی نہ پڑھا ادب پسند ہے تو میں ادب دے ایک جملہ اور چے آکھاں. یہ ترے چیزاں اتنیاں قیمتی ہیں کتنیاں اتنیاں قیمتیاں. انہاں دی قیمت دی وجہ تو مسلمانہ شام غریبہ اکبر دے پیو دی لاش لٹ لیا. جندی ہائے نکلیے سجاد دا بابا ڈھیر عزتاں دے وی لکھ لکھ واری آقا. انہاں دی قیمت دی وجہ تو حسین دے جنازے تے لٹ پہ گئی. جدوں وطن تو شبیر ٹریا غریب نہ حسین. میں روایت پہ پڑھتا 120 ماں بلوان جنہ تے خلاف لگے تے ان دے تے قرآن دیاں ایتاں بیٹھا. 36 ماں بلوان جنہ تے پانی دیاں مشکاں. جتنے مجلس سے جوانوں میرے ہم عمر اگر تسا آئے نہ کیتی پھر ارمان لگ سی. 18 ماں بلوان جندے تے اکبر دی برات دے کپڑے آنے. جتنے سیدو تسی ہائے کرے ہے ویڑے علی نہ کرن تے بارو آکے کوئی نہیں کردہ. 46 معاملہ تے علی دیاں دھیاں دے برکے ہاں.
लो भाई धी अल्लाह बंदा मेरी गल समझे। 5 मामल बच गए। कितने मामल जी बच गए? 5 मामल बच गए। अब्बास अगे वधिया, हुसैन दे कदमां ते हाथ ला के कहदा मौला 5 मामल बच गए। ये 5 मामल हवेली च वापस छोड़ आवां। शबीर कमर ते हाथ रख के आदा नहीं गाजी, इन्हां 5 मामलों दी चौखी लोड़ है। आदा करने की ने? फरमाया इन्हां ते गहरा पर्दा ला, अकबर दी मां दे बूहे ते वंज बहा ते मैं समान लदवावां। आदे मौला ए मामल किस वास्ते पर्दा पे लवे ने? धी अल्लाह बंदा सुने। शबीर कमर ते हाथ रख के रो रो के आदे न रुआ, इन्हां 5 मामला ते मेरी धी दा दाद सवार कर। जेड़े लुटना मन होना न पता लग जावे अली जैसे अमीर दी पोतरीए, हसन दी नोवे, बादशाह हुसैन दी अल्लाह मान। अल्लाह मान कुरला के रोना भाई शान अज़ादार दी रोमन वाले लोगों। मैं किले भट्टियां लाहौर दे नाले कदीमी जा तुसी जानदे हो अज़ादारी दी मैं पढ़दा खलोता ही उथों दा सरदार अज़ादार मौला दी बारगाह चला गया। बाबा गुलाम नबी भट्टी पिछू जुतियां च बैठ के मजलिस सुनन दा दिया। मैं जुमला आखिया पिछू उठया ते उसे एक सतर रखी ना मैंने किसी अगना सुनिया ना मैं पढ़िया। मैं मिंबर तो सलाम कर गया ते बंदे मातम करते रह गए। उसे क्या गुलाम बस मजलिस मुक गई है ते बंदियां नु समझ ही नहीं लगी। इन्हां समझा हुसैन गरीब ना, हुसैन एडा अमीर आ जिंदी एक धी दा ताज लुटण ते 9 लाख दे 3 घंटे लग गए। जेड़ा भी लुटन आया खाली हाथ वापस न गया। कोई हत्था दे जेवर ले गया, कोई कन्ना दे जेवर ले गया, कोई गरीब दी जी आखा जितनी बारी आखो भाई हाथ नहीं बनने थोड़ा नौकर। हुसैन एडा एडा अमीरा, एडा अमीरा जिंदी एक धी दा लाज लुटन ते 9 लाख दे 3 घंटे लग। और वतन तो हुसैन टुरिया दसदा पिया इतना सामान नाल ले। एक मंजिल ते शबीर डेरे लाए हुसैन रुकिया। मजमून दी कड़ी पढ़वा जिन मेरी इब्तदा याद है। हुसैन कमर बंद ला के खाक ते रखिया। शबीर वुजू फरमाया। हुसैन हटिया ते कमर बंद जमाल चाई खला। कौन चाई खला? जमाल चाई खला। हुसैन दे नेड़े आया वेदा खला। हुसैन इसे लिखा इस जल्दी दे नाल कमर बंद इन कीता है। मौला ये थोड़ा कमर बंद है मैं वेंदा खला रख रख लो। शबीर मुंह दुए पासे करके वो गल कीती जड़ी तेन कबर दी कद याद रख सी ते रोंदा रसे। हुसैन मुंह परा करके आते जमाल जे प्यारी ते हुण रख। जित बंदे दी हाय नहीं निकली मजलिस या बंदा अमीर है या नौकर नहीं समझा सकिया जे प्यारे ते हुण रख ले। सैयदा दे तेरी मिन्नत करनी है वत ना आवे। जिन्हों समझ आ गई ओदी हाय निकल आई। सारे राह दे विच दी तीत शबीर दी मुंदरी ते हुसैन दे कबर बंद रही। मक्तल मुकर्रम वाला लिखदा करबला डेरे लगे करबला दी दीद कमर बंद थे केडा सोहना केडे सोने हीरे लगे होन। ए मेरे को लोवे मैं बेच के किसी मुल्क दे बादशाह तो चोखा अमीर हो। ए जड़ी शबे अशूर है हुसैन चराग बुझा के आफताब रोशन कीते। जी जी मैं आख देना जरूर आख देना। हुसैन चराग बुझा के आफताब रोशन कीते जिन्ना मिलना जो लगे गए। ए भी टुरिया 300 तो ढेर बंदा जेड़ा हुसैन छड़ के शबे अशूर गया। साहिब किताब लिख दे ए भी टुरिया हुसैन किसे नहीं सदिया इंदा नाम लिया जमाल। एक बारी वापस आ जमाल एक बारी वल्ला ए ओथे गया ओथे वापस हट के वापस आया। रोकू और फरमाया नहीं जेड़े तेरे पैसे बनते हैं उस तो चोखे देना अपने उठ ले जा। ते नाले मेरी एक बकरी गल सुन। अब्बास सज्जाद अकबर मेरे खैमे तो बाहर जा। तरमर खैमे तो बाहर कट के हुसैन जिस खैमे च रश आ उस तो अगले खैमे जिथे शबीर किसी सहाबी नाल मीटिंग कर दिया ओथे बुला के पैदल सिर तो पैरां तई वेख जो जो आखे मैं हुण ला देवां। सैयदा दे तेरी मिन्नत करनी है कल मेरी लाश लुटन ना आवे।
جڑا تیاری تے بیٹھا ہے او دا ماتم والا ہاتھ ویندا پیا جی جوانی مانو لکوری اکھاں حسین دے کل میری لاش لٹن نہ آوی سیدہ دا تیری منت کرنی ہے اے آدھا میں دور نہیں گیا باقی لوگ جتے جتے دے ران علیان اوتے نکلن دی کوشش کیتی نے آدھا میں کربلا دے ٹبے تے مشرق علی پاسے آکے اٹھ بہا لے آدھا اٹھ بہا کے انہوں دے زانو بننے چا کربلا دے ٹبے تے میں جنگ ویکھنی شروع کیتی ہے اکبر اذان دیتی ہو دے بعد جنگ شروع ہوئی میں ادب دا جملہ نہ تسا نہ سمجھیا وقت روایت دی سترہ کا آدھا تا محرم دے دے لگی حسین دے مال تے بکری اللہ اکبر شبیر دے مال تے لگی بکری جندی ہائے نکل دی پئیے آدھے تے چڑیا سارے دے نمازی مار دے رہے نماز کس دی رہی آدھے سارا دے حاجی مار دے رہے تے حج مریندہ رہا آدھے سارا دے کاری مار دے رہے قرآن کس دا رہا عرب جنگا ہوں دیاں 6 مہینے سال دی 2 سالہ دی کیونکہ تلوار دی جنگ آئی تے جلدی مکدی نہیں کربلا دی جنگ ایڈی تیز تے ترکھی جنگ ہوئی دے چڑیا تے شروع ہوئی دے لکھا مک گئی میں چاہنا تجھے سارے ذاکر و میرے نال پڑھاؤ ادھا جملہ میں پڑھا تھا تسی پڑھاؤ دے چڑیا تے شروع ہوئی دے لکھا تے مک گئی جی جی آگ دن اکبر دی اذان تو شروع ہوئی حسین دے سجدے تے مک گئی اگر اس گل دی نہ سمجھ آئی تے جڑی گل تسی پہ کر دے ہو او کر دے نا اکبر دی برچی تو شروع ہوئی عالیہ دی چادر تے ایڈا وڈا مجمع اوڈی ہائے آئیے بھئی تھوڑی سجاد دبا بڑھے رنگ لوی لکوری اکھاں اکبر دی برچی تو شروع ہوئی عالیہ دی چادر تے مک گئی اس مجمع دے میرے بندہ ایسا کوئی نہیں بھی دیا کہ جہاں تائیں ہنج نہ آئی ہوئے میں لاہور پڑھتا پہ آئی پچھو اٹھ کے کسے مدہ خان میرے قمیض چھات پایا وہ دا کیا غلام باز ایک واری این جاک میں کیا کہاں سا کیا مجمع نو سنا غازی دی چوپ تو شروع ہوئی معصومہ دے درہ دے ہائے غریبی لک لک واری دی لک لک واری آکھی قربان و جمع غازی دی چپ تو شروع ہوئی معصومہ دے درات دے جس بندے دی ہائے نکلی ہے چنیوٹی دا ایک شیر پڑھتا جتنے چٹیاں داڑی نہ لے ہو ایک وڈ پیرا تے ہاتھ بجی بھی کھلا قدمہ تے ملائی کھلا ایک جملے تے اگر کسی زدار دی ہائے نہ نکلے تو بی بی نواکھے ضرور بی بی پتہ نہیں میں کیوں نہیں رو سکیا کیری غلطی ہو گئی یا تو کیڑا گناہ ہو گیا جو رو نہیں سکیا چنیوٹی آدھے شبیر کا سر کاٹا بڑے جور و جفا سے آدھے ظلم دی حد ہو گئی خنجر کو پوچھنے لگا زینب کی ردا سے بہو امیر و بندہ جند کل ہاتھ آتے ہوتا ماتم نہیں آیا خنجر کو پوچھنے اے کربلا ہے یا حسین لک لک واری آکھاں جی آکھاں جتنی واری آکھو تھوڑا نوکرہ خنجر کو پوچھنے میرے تکم پڑھن دی یار لوڑنے شبیر کا سر کاٹا بڑے جور و جفا سے اور خنجر کو پوچھنے لگا زینب کی ردا سے میں تھائی بھی چھوڑ دیتا تو مجلس پوری ہے زرگاہ میں کیا تھوڑا اور پڑھو تو میں تھوڑا اور چپڑتا رومن علی لوگاں خود 13 ضربان دے نال وسائی کڑا کے اس منزل تک لے آما قرآن 2 ٹکڑے ہوئے 80,000 فوجی شمر دے نیڑے جشن پہ منائیں دے 9 لاکھ جشن عرش تو خون دی بارش لکھی جڑا بندہ مضمون دے نالے جمال آدھے لوٹ دی آواز ٹبہ کربلا تے آئیے حرامی آدھے ممی ٹبے تو اٹھیا لو بے جڑا ماتم دی تیاری چیز رلے میرے نال میں بینا کہتا میں ٹبے تو اٹھیا میں ادب دا اشارہ کرتا میرا بزرگ جے کسے نہ سمجھیا کہ مقدر دا گلہ کرے آدھے میں ٹریاں میں ٹٹھے نہر تائیں بطول دا قرآن بکھریا ہویا
آدھے بکھرے ہوئے قرآن دی بے ادبی کرنا آدھے میں اوتھے آیا جتھے ٹوٹیاں ہوئیاں تلواراں جتھے ٹوٹے ہوئے نیزے جتھے نیزیاں دیاں اڑیاں جتھے پتھراں دا ڈھیر جتھے تیراں دیاں نوکاں آدھے نال بہ کے میں ہر شے ہٹائیے ایک بڑی غریب دی غربت تے اچھی آئے کری آدھے میں ڈٹھے جویں کٹھا ہویا اویں ستا ہویا او بھلا ہوئے جدی آئے نکل دی پئیے لکھوریا کبابا جویں کٹھا ہویا بلنگ بابا زدار بھائی او جی میں کٹھا ہویا غریبوں میں ستا ہویا ادھے میں نال بہ کے مظلوم دی لاش ستی کی تھی ادھے چاند دی چاننی آئی کہ آئی چاند دی چاننی آئی ادھے چاند دی چاننی تے میں غور نال ڈٹھے پہلے بین تے رومن نہ آوے تے ہائے ضرور کری ادھے میں حیران ہویا ایک کل ایڈا وسطا اے آج ایڈا غریب ہے ادھے میں غور نال ڈٹھے گھوڑے بھجدے رہے آئین غریب دے سینے دیاں ہڈیاں ترٹ کے کڑ نال لگ گئیاں مائک کھول کے ہلکی کو کر دیو میں کمنٹ کر سکا ادھے گھوڑے بھجدے رہے آئین غریب دے سینے دیاں ہڈیاں ترٹ کے کڑ نال لگ گئیاں آدھے غریب دا ہاتھ ریت پیا ہے میں غریب دا ہاتھ چاہے ہاتھ دے رد دے ریت لگی ہوئی آئی آدھے میں چاند دی چاننی دے سامنے کی دے مندری چمکیے جڑی میں نو ڈھیر پسند آئی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ باتم کرنا لے نمازی جی لک لک واری ہے اللہ کرے روایت میں پڑھ لواں تے تھوان سمجھا لواں آدھے میں کوشش کی دیئے جو مندری لاواں آدھے شبیر جلدی دے نال مٹھ بند کی دیا آدھے میں تو حسین دی مٹھ نہیں کھلی میں زور لائے شبیر اتنے زور نل بند کی دیا آدھے ہون میں غریب دا ہاتھ ریت رکھے بھنی ہوئی تلوار دا ٹکڑا چاہیا آدھے جوانی دے زور نالا میں حسین دے ہاتھ پہلی ضرب ماریے آدھے ضرب دا لگنا لاشاں سے رائر تڑپی آئے یا حسین میں اتنی آواز کھولو آواز زیادہ کر دیو اللہ اکبر جی لکھوری ہزار دفعہ روایت جنہیں ہے اوہیں پڑھ دے ماں اجازت نمازیاں پڑھ دے ماں روایت آدھے غریب دا ہاتھ رے تیرے کھبیا آدھے میرا وار کامیاب نہیں ہو یاد ہے اگلی ضرب ماریے ہاتھ اور پھسے آدھے میرا وار کامیاب نہیں ہو یا ہون دسو میں مقتل چو جملہ کدے لے جاواں حرامی آدھے میں مقتل دے میرے ٹور پیاں آدھے میں دو پتھر چائن ایک تلے رکھے آئے اتے حسین دا ہاتھ رکھے آئے آدھے مندری علی انگلی وکری کر کے میں ضرب ماریے او دیاں بھینا دے وال کھول گئے عقل مار کے آدھیاں سجاد واد پیا کس دے جندے کل حد ہے عودت ماتم وستے بڑے ہیں یا تکبیرت الرام وستے یا ماتم وستے میں غریب دی لٹ پہ پڑھتا بہن دی لٹ سن دے ہو میں مظلوم دی لاتا لٹی بنا پہ پڑھتا ہر بندہ ماتم میرے شامل ہوئے آدھے پہلی ضرب ماریے او دیاں بہنہ دیوال کھل گئے آدھے دوجی ضرب ماریے لاشا تڑپیا جڑا بندہ دھی رکھ دے میرا جملہ سنے آدھے تریجی ضرب واسطے میں ہاتھ چاہے لہرے الکمات ایک لاشے جیندے بازو نال کوئی نہیں او دیتے ایک بچی جھڑیے جیندے کلنا جو رات جاری آئی عقل مار کے آدھیے چاچا یا باز اٹھ کے وے پیا انگل کٹے دئی میرے بابے دی کوئی واس لگ دئی تہائے جی اکھاں کھلیاں بائی کر کے روڑا لے جیو زدار نگری ہے جیو مکانی نگری لک لک وری اکھاں جتنی وری اکھوں میری نوکری ہے ہر بندہ ماتم کرے میں تا پڑھ دینا او چھنیے معصومات رو رو کے ادھیے تو سام گئی ہے اللہ دے نال
सही पिया उंगल कटे दई मेरे बाबे दी काई वस लग दई लाए बुजुर्गो हर मजमे दे वेले मैं रिवायत नहीं पढ़दा इत्थे इहो जिहा माहौल ते पढ़ देना गादी दी लाश उठिए ते रो रो के अदे जे हुक्म देवे मेरी लाश लड़े विच करबल दे सहराए जे हुक्म लगा जावे ओ बंदा जिंदी हुसैन की गुरबत ते हाय नहीं निकली जी बाबा जी जी चंद लख वरिया काम हर बंदा शामिल होवे मेरे नाल उस रिवायत तक दा पढ़ना है जिस रिवायत वास्ते मेहनत कराया आदे चौथी ज़रब एक बारी पूरा मजमा हाय करे आदे चौथी ज़रब मैं जवानी दे जोर नाल मारी ये मुंदरी भी लह गई उंगली भी लह गई हालोए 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 कुर्बान हो जावा बात पूछना मैं छोड़ देवा मिंबर या पढ़ा चा रिवायत बोलो मेरे नाल जवाना छोड़ देवा मिंबर या पढ़ा चा रिवायत पूरे मजमे दी इजाजत है मैं शबीर दी गुरबत पढ़ा चा हुण जेड़ा मातम न कर सके ओदा भी नसीब मेरा भी मुकद्दर हरामिया दे मैं कमर बंद च हाथ पाया कमर बंद विच हाथ पाया आदे कमर बंद विच मैं हाथ पाया मैंने वेखे भाई आदे कमर बंद विच मैं हाथ पाया आदे गरीब गड्डी उत्ते गड्डी दित्तियां होइयां आदे मैं हाथ पाया मैं कमर बंद खोलण दी कोशिश कीती है गरीब दा हाथ मेरे हाथ ते आया आदे मैं ऐ हाथ छोड़े ना हुसैन दुआ रख लैंदा है ऐ हाथ छोड़े ना शबीर दुआ रख लैंदा है लिया कुरान रख मेरे सिर ते मैं न्यां चा देवा किताब दा नाम रियाजुल कुद्स किताब दा नाम मक्तल मुकर्रम किताब दा नाम मक्तल मयादैन किताब दा नाम हुसैन के बाद किताब दा नाम दम्मा तो साकबा किताब दा नाम मजालस हुसैन किताब दा नाम मजालस मुंतजरीन 7 किताबां दे हवाले नाल रिवायत मैं पढ़वा जे हाय ना कर सके तेरा भी नसीब ते मेरी भी किस्मत हरामिया दे जेड़े वेले मैं तो हुसैन दा हाथ नहीं छुटिया आदा मैं ओ कम कीता जेड़ा डीगर ले शिवर कीता है हरामिया दे जानू जाके मैं हुसैन दे हाथ रखे आया आदे तलवार दे नाल मैं ज़ैनब दे फिरा दे हाथ कटने शुरू कीते आदे मैं ज़रब मारिए माता आदे गरीब दी लाश उठिए आदे ओ नाला काल ज़ैनब आवड़ाए ओ मेरी लाश उते ओ मुँह वाला ना जाना छोड़ा मिंबर या पढ़ा चढ़ा बोलो मेरे नाल पढ़ा चवें है इजाजत रो रो के आदे काल भैना सारे मातम करो ओ काल भैना आवड़ाए ओ मेरी लाश उते ओ मोह वाला नाल लुका के ओ किवें मिलसा भैन नो अल्लाह जल या इमाम ज़मान मैं ते 3 बारी आखे जो छोड़ देवा मिंबर मारजी वैन मैं ओ करूँ जेड़ा मैं करबला दा सब पढ़े अगर तुसी आते पयो ते पढ़ दे फिर तुसा हुक्म दिता है मातमिया ते तां पढ़वा वैन नहीं ते मैं छोड़ दिता है मिंबर फिर लुटींदा पिया हाई जिस खेमे च अब्बास इसने दखूल पड़े बगैर नहीं बहना उसे खेमे दे वेले शिमरा घोड़े ते चढ़ के आया चंदे कोल हाथ आई वो बंदा कर सी मातम हराम दे हाथ नहीं नेज़ा वधाया है मातमी वैन पढ़वा अली दी धी खेमा तब्दील कीता है जदों खेमे मुक गए ओ मेरा बच्चा मेरी सैन जमीन ते बैठी है तो मैं भाई सिर ते रखियां अकल मार के आदिए गावी फिरा लाज उठिए
گئی نیز نال برکائے لہندا ہے ہائے ہائے غازی نو بلائے دن دیندا ہے ویر جلدی آد میرا برکایا بچا میں لکی دی پیا تیری کن گئی وفا اچھا چلو پڑھ دیں بابا بھائی پڑھ دینا میں زندگی دا نہیں پتا کڑے موڑ تے مک جاوے میں کر دینا وین سوڑ اللہ بھائی میری مدد کریے نہ روکے آئے تے پڑھ دینا میری سین دو میں بھائی سر تے رکھیاں نا یہ تو قاتل دا ہاتھ آلیا دے برکے جہاں تے رو رو کے دیئے ویر جلدی آد میرا برکایا بچا میں لٹی دی پیا تیری کن گئی وفا ہر کوئی کرے ماتم ویر جلدی آد میرا برکایا بچا ماتم حسین ویر جلدی آد میرا برکایا اوے غازی نو ستی رہی ہے ویر جلدی آد میرا برکایا بچا میں ہاتھ نہ پلاؤں تسا نہیں کرنا برداشت ہاتھ نہ پلو بھائی میں اجے بھی پوچھدا پیا اگلا وین پڑھاں یا جاواں بولو میرے نال پڑھاں یا جاواں آدھی ماتمی تسی جان دے ہو جو میں ہلکے دا ماتمی تسی بھی ماتمی ہو کتنے ہلکے دے ماتمی ہو ہاتھ بھلا کرو ہلکے دے ماتمی تیرا ہاتھ لپنا لا کوئی نہیں جے بھی نہ ماتم کر سکے ہو تیرا بھی نصیب میری بھی قسمت رومن لے لوگ بول کے جواب دیو بھین امیر دیو ہے بھین غریب دیو ہے پھرا دا قاتل برداشت کر دیئے بولو پورا مجمع نہیں کر دیئے ہوئے کیوں جے بھینے شبر نال شام طیب میں بھی گئی ہائے ہائے رو دی گئی تے بین بھی کرے بھی گئی باغی باغی ہل گئی بھی علی دی رول گئی بیچ گئی یزید دے پھرا دی موت بھول گئی بیان